کہ حضرت عمر فاروق 24 لاکھ مربع میل دے حکمرانن ادھی حکومت آپ دے زیرے نگییں آپ سرکاری کم کرنیاں کاغذ تے ایک گورنر نو آرڈر پہ جاری کر دیں دائیں بائیں آپ دے سپاہی تے فوجی بیٹھیں دربار تے کمرہ بھریا ہویا ایک بندہ باہروں اندر آیا کپڑیاں تے ٹاکیاں لگیاں ہویاں والا چوڑیاں پیاں ہویاں تے دروازے دے اندر اچھی آواز نال کھلو کے کہندا یا عمر آپ نے مڑ کے ویکھیا ذرا کڑوی اکھ نال ویکھیا تے نال ہی کہندا ہے سرکاری کم کرنیاں لا تنس موتک موت نو نہ بھول جائیں اے گل چوئی کیتی میرے آقا دے یار دی اکھاں چوں ہنجواں دا سیلاب برسات دے می دی طرح ٹپ ٹپ گرن لگ گیا اوے میں سوچنا وا میں ہوندا انہوں ٹھڈے مار کے باہر کٹ دیندا تو ہوندا کون ہے مینوں موت دیاں یاداں دلان والا او میں نہیں ہو تو نہیں تاجدار بریلی فرمانے نے وہ عمر جس کے آدھا پیشے داس کر اس کی شان عدالت پیلا مل کے شمع بز میں ہدایت پیلا کھوں سلام شمع بز میں ہدایت انہیں اے بول جملہ بولیا حضرت عمر بن خطاب انہوں تک دے جاون نالے رون دے جاون تک دے جاون نالے رون دے جاون رونے آؤ میرے آقا دے مراد عمر نے فرمایا اوے آن والے آؤ ایک واری پھر بول کے بولے آئی او کہندہ سرکاری کم کرنے آؤ کدرے موت نو نہ بھول جائیں آپ رونے آؤ انہوں نیڑے بلایا جدوں او پینڈو تے دیہاتی جیا بندہ عمر بن خطاب دے قریب آیا آپ نے فرمایا عمر نال ایک وعدہ کرنا اگر روزانہ آکے اے جملہ میں نو یاد کرا دے میں ہر مہینے بعد تینوں تنخواہی دیا کرانگا علماء نے لکھے اور روزانہ آوے تے دروازے دے اندر کھلو کے اے ہی آکے سرکاری کم کرنے کدرے موت نو نہ بھول جائیں حضرت عمر بن خطاب انہوں ہر مہینے بعد تنخواہ دے من کتاباں دے اندر آندہ آپ نے 4 مہینے انہوں تنخواہ دیتی 5ویں مہینے جو ہی انہیں قدم رکھیا دروازے تو اندر آپ نے جیبے دے وچ ہاتھ پایا پیسے کڑ کے فرمایا اے لے تنخواہ کل نہیں آنا رو کے کہندہ جناب ملازم بدل لے آجے فرمایا نہیں ملازم نہیں بدلے آ کہندہ منو دسے آ جائے نا منو کیوں پہ چھٹی دین دے ہو حضرت عمر بن خطاب نے اپنی داڑھی پکڑی اور کالی داڑھی چوں ایک چٹا وال وکھرا کیتا اور انہوں فرمایا پہلے تو ڈرانا اندہ سے ہن ویک منو گھر وچ ڈران والا آگے آئے میں جدوں داڑھی وچ چٹا وال ویکھاں گا منو قبر دی یاد آئے گی حشر دی یاد آئے گی اے داڑیاں دا سفید ہو جانا اے موت دی طرف اٹھ دے قدم نے ساڑیاں تے پوریاں داڑیاں چٹیاں ہو جاندیاں میاں صاحب کہنے نے ہڈیاں کمن تے گوڑے کھڑکاں تے اڑ گیا حالک تیرا اجے بھی بدیوں باز نہ آئیوں اوے جیو مرد دلے را تاجدار کھڑی میاں صاحب کہنے نے سکیاں درختاں کدے ہرا نہیں ہونا تے انہاں ہریاں وی سک جانا مویاں بندیاں کدے مڑ نہیں آنا تے اساں زندیاں وی مر جانا